ذاکر آل باب بھائی علی عباس بلوچ آف چوٹی زرین ہن تہاڈے سامنے شہنشاہ قصائد ذاکر آل باب بھائی فراخ عباس آصفی اور انہاں دے بعد استاد محترم واجب الاحترام شہنشاہ فضائل المصائب ذاکر آل باب ذاکر خان جابر عباس خان قیامت انہاں دے بعد ذاکر آل باب ذاکر مجاہد حسین بلوچ انہاں دے بعد قاری القصائد شہنشاہ مصائب ذاکر آل باب بھائی ابو طالب سے تو اس کے بیٹے کے گھر کا طواف بند کر لو لینا میں اپنے بزرگ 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 مرحوم خادم حسین آصفی صاحب نے فرمایا او فرمن جدا میں مر ونیا مد موت لوا ہے خاک کربل دی جنہیں چٹی داڑی والے بزرگ بیٹھے ہو توجہ کرو سو جدا میں مر ونیا مد موت لوا ہے خاک کربل دی ایہو تا ہک بہانہ ہے خدا کو مو دکھا سلوات پڑھو بابا دعا کریں بیٹھے ہونا سب تو پہلے ایک قصیدہ میں کلے جناب کو سنے سو قصیدہ میرے بزرگ جناب امیر محمد کاشف صاحب کا قصیدہ ولایت دا سیرا دیکھنے میرے پاس نیاز مالا ہوئی امامت دا سیرا ولایت دا سیرا ہوئی امامت دا سیرا جند سر تے سجدے مولا علی جند سر تے سجدے او مولا علی ولایت دا سیرا امامت دا سیرا جند سر تے سجدے مولا نبی بعد دنیا دے سردار علی نبی بعد دنیا دے سردار علی رب دی رضا دا مختار علی میں بسم اللہ کراں نبی بعد دنیا تے سردار علی رب دی رضا دا مختار علی پر نور ہو کے اے شمس جیندے قدماں چلہ دے مولا علی سلوات پڑھو محمد والے محمد قصیدہ بزرگ مرحوم خادم حسین آصفی صاحب کی قلم دے لکھا ہوا ہے پڑھتا ہوں سال